ہن میں دعوت خطاب دینا حضرت مولانا فضیلت الشیخ عامر محمدی صاحب حافظہ اللہ تعالی وہاں اپنے مخصوص انداز دے اندر رب دا قرآن اللہ دے محبوب پیغمبر دا فرمان سنا کے ساڑھے دلانو نور دے نال منور الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے میرا نبی تے واللہ میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے سورج چن تے تارے من دے نہیں اس نو سارے سورج چن تے تارے من دے نہیں اس نو سارے ہر بشر دا نبی ہے ہر بشر دا نبی ہے جنات دا نبی ہے ساڈا نبی تے واللہ کائنات دا نبی ہے محدود جئی نبوت او لے کے نہیں جے آیا سارے جہان دایو بن کے ہے رہبر آیا سارے جہان دایو بن کے ہے رہبر آیا اوے ہر بشر دا نبی ہے ہر بشر دا نبی ہے جنات دا نبی ہے ساڈا نبی تے لوگو کائنات دا نبی ہے مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام کائنات امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے حضرات اج دا عظیم الشان پروگرام حضرت مولانا حافظ حبیب الرحمان محمدی صاحب اور تسی جتنے بھی بھائیاں نے کوشش کی محنت کی تعاون کیتا اللہ تعالیٰ ساریاں دی محنت کاوش قبول و منظور فرمائے
اور اللہ کریم ساڈے اس پروگرام نو قبول فرما کے جنت جان دا ذریعہ بنائے. اچھی کہہ دیو آمین. میرے بھائی مولانا عبد الرحمان بگوی صاحب وہ کہہ رہے سی بھی تہاڈا تے آخری نمبر سی. آخر دے اندر انشاءاللہ مولانا انعام اللہ عثمانی صاحب دا بیان انہوں تو پہلے یعنی کہ آخر تو پہلا بیان میرا سی. تو کہنے لگے بھی دوسرے علماء کرام نظر نہیں آئے. میں کہ چلو تانوں دعوت دے دینے ہیں. تے اے اللہ تعالیٰ دی مرضی ہوندی ہے جتھے انہیں سبق سننا ہوئے جیڑی کڑی دے اندر سننا ہوئے وہ اللہ تعالیٰ نو پتہ ہے. اللہ ہی بہتر جاندا ہے. بندہ کچھ چاہندا ہے تے ہوندا کچھ. بہرحال دعا کرو کہ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے. حضرات میرے ذمے جو میرے بھائی نے عنوان لگایا ہے وہ ہے ختم نبوت دے حوالے دے نال. جڑے بندے دے دل دے اندر ذرا برابر بھی ایمان ہے او بندہ نبی صلی اللہ علیہ وسلم تو بعد کسے نو نبی منن واسطے تیار ہے کوئی نہیں. ختم نبوت دا معنی مطلب کہ نبی علیہ السلام میں سادہ انداز دے اندر سمجھاواں. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر بن کے آئے نے, آخری نبی بن کے آئے نے. آپ تو بعد ہن نواں نبی جگ تے کوئی آ سکدا نہیں آ سکدا. جڑا بندہ اگر کوئی کہہ دے کوئی بدبخت بھی میں نبی ہاں تے کوئی بندہ انہوں پوچھن واسطے چلا جاوے تیرے کولے دلیل کی ہے تو او بندہ بھی بے ایمان ہے, او بندہ بھی کافر ہے. ختم نبوت دا جڑا معاملہ ہے بڑا ہی حساس معاملہ ہے. ساڈا عقیدہ ہے, ساڈا ایمان ہے کہ سوال ہی نہیں پیدا ہو سکدا تے نبی پیدا ہونا تے بڑی دور دی گل ہے. تو آئیے حضرات, کوئی نبی آیا ایک علاقے دا نبی بن کے, کوئی نبی آیا ایک محلے دا نبی بن کے. لیکن جدوں میرے سونے نبی دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے سونےو تسی ایک علاقے دے نبی نہیں, ایک محلے دے نبی نہیں, بلکہ میں رب رحمان نے تونوں پوری انسانیت وال اپنا آخری پیغمبر بنا کے بھیجا ہے, آخری نبی تے رسول بنا کے بھیجا ہے. ہن قیامت تے آ سکتی ہے لیکن نواں نبی آ سکدا. دعوے کرنے والے مردودہ نے ہزار دعوے کیتے, کتے غلام احمد قادیانی بے ایمان کانا, کتے اسود انسی اور کتے مسیلمہ کذاب, اور ایدے تو علاوہ کئی بدبختہ نے اعلان تاں کھٹیاں نے, لیکن کسے نے بھی انہوں نے نبی تسلیم نہیں کیتا. آئیے حضرات, میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے دے اندر اللہ رب رحمان دا قرآن اعلان فرما رہا ہے. فرمایا سونیا محبوبا اسی تونوں ایک علاقے دا نبی نہیں بنایا, ایک محلے دا نبی نہیں بنایا, ایک شہر تے بستی دا نبی نہیں بنایا. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا. فرمایا سونےو اسی تونوں دنیا پوری دے والے تمام جہانہ دے والے نبی بنا کے بھیجے ہیں, تمام انسانیت دا نبی بنا کے بھیجے ہیں, جنات دا نبی, حیوانہ دا نبی, انسانہ دا نبی. حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم ساری دنیا والے نبی بن کے آئے نے. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دنال پیار کرنے والے ہو نوجوانوں ویروں, آؤ نا ذرا اللہ دے قرآن دا دوسرا مقام سن لو. حضرات آج کل بچہ بات دے اندر بلکہ گالی انجوے بچہ بات دے اندر پیدا. حضرات پہلے بچہ پیدا ہوندہ ہے او دے تذکرے بات دے اندر ہوندے نے. بچہ پیدا ہو گیا ہے جناب اے فلانا میرا بیٹا,
اے فلانا میرا بھتیجا، یعنی کہ پیدا ہون تو بعد دنیا چرچے کر دیے، جتنا بھی کوئی خاص ہوئے ان دا چرچا ہوندا ہے دنیا تے آن تو بعد دے اندر۔ لیکن میرے محبوب پیغمبر، او پیغمبر نے جنہ دا تذکرہ اجے تک دنیا تے میرے پیغمبر نہیں آئے، لیکن انہاں دا تذکرہ پہلے ہی اللہ پاک کر رہے ہیں۔ کتے تورات دے اندر میرے نبی دا ذکر ہے، کتے زبور دے اندر میرے آخری محبوب پیغمبر دا ذکر ہے، کتے انجیل دے اندر میرے سونے پیغمبر دا ذکر ہے۔ آئیے حضرات، اے عالم ارواح، اللہ پاک نے سارے نبیوں نو جمع فرما لیا۔ اللہ فرماندے نے میرے نبیوں ذرا اتھے میرے سامنے جمع ہو جاؤ۔ سارے نبی سامنے جمع ہو کے کھڑے نے تے قرآن پتہ کی آندا ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ۔ اللہ فرماندے نے اے میرے نبیوں، میں توڑے تو ایک وعدہ لینا چاہنا وان۔ عرشاں والیا سونے اللہ کی وعدہ لینا چاہنا ہے۔ اللہ فرماندے نے میں تونوں کتاباں دے دے وان، نبوتاں دے دے وان، توڑیاں نبوتاں چل رہیاں ہوون، توڑیاں حکمرانیاں چل رہیاں ہوون۔ ثم جاءکم رسول مصدق لما معکم، پھر اچانک توڑے اندر میرا نبی آ جاوے، آخری پیغمبر آ جاوے۔ اللہ جی پھر سانو کی حکم کرنا کی ہے؟ اللہ فرماندے نے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ۔ تسی اپنیاں نبوتاں چھڑ دینیاں نے، تسی اپنیاں نبوتاں تے حکومتاں چھڑ دینیاں نے، اپنیاں شریعتاں چھڑ دینیاں نے، تسی میرے آخری پیغمبر تے ایمان لے کے آنا ہے۔ اجے تک نبی پاک دنیا تے آئے کوئی نہیں، لیکن آپ دے تذکرے پہلے تمام نبیاں دے اندر ہو رہنے۔ عالم روا دے اندر اللہ پاک نبیاں تو وعدہ لے رہنے۔ حضرات اللہ پاک فرماندے نے کالا اقررتم واخذتم على ذلكم اسری، قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ اللہ ذوالجلال والاکرام نبیاں تو وعدہ لے لینے۔ اللہ فرماندے نے کیا تسی اقرار کر دیو، وعدہ کر دیو، کیا تسی میرے وعدے نو قبول کر دیو؟ بہت وڈے وعدے نو، بڑے بھاری وعدے نو۔ تے نبی کہن لگے جی اللہ جی اسی اقرار کرنے آن، اسی قبول کرنے آن، جدو توڑا آخری نبی آئے گا اسی اپنیاں نبوتاں چھڑ دیوانگے، اسی اپنیاں شریعتاں چھڑ دیوانگے۔ اللہ فرماندے نے پھر تسی گواہ ہو جاؤ، میں رب رحمان وین توڑے نال گواہاں دے اندروں وان۔ حضرات میرے نبی دنیا تے آئے نے، پوری کائنات دے نبی بن کے آئے نے۔ اور نبی پاک تو بعد قیامت آ سکتی ہے، نواں نبی بولو نواں نبی آ سکتا؟ نواں نبی نہیں جے آ سکتا۔ حضرات کیسا نبی ہے؟ میں اپنی محبت دے انداز دے اندر انج بیان کریا کرنا وان۔ میرے نبی الف دے نال احمد مجتبی بن کے آئے نے، با دے نال بدر منیر بن کے آئے نے، تا دے نال میرے نبی تاجدار انبیاء بن کے آئے نے، سا دے نال میرے پیغمبر ثاقب بن کے آئے نے، جیم دے نال میرے نبی جہادی بن کے آئے نے، ہا دے نال میرے نبی حامل قرآن بن کے آئے نے، خاد نال میرے پیغمبر خاتم الانبیاء بن کے آئے نے، دال دے نال میرے نبی دین حنیف لے کے آئے نے، زال دے نال میرے پیغمبر ذکر الہی کرنے والے بن کے آئے نے، را دے نال میرے پیغمبر رشد و ہدایت دے مالک بن کے آئے نے، زا دے نال میرے نبی زہد تقوی دے امام بن کے آئے نے، سین دے نال میرے پیغمبر ساقی کوثر بن کے آئے نے، شین دے نال میرے پیغمبر شافی معاشر بن کے آئے نے، سواد دے نال میرے پیغمبر
پیغمبر صادق الامین بن کے آئے نے زواد دے نال میرے پیغمبر ضلالت نو مٹان والے بن کے آئے نے آئین دے نال میرے نبی عجز و انکساری والے بن کے آئے نے غائن دے نال میرے پیغمبر غازی اسلام بن کے آئے نے توان دے نال میرے پیغمبر طیب طاہر بن کے آئے نے زوان دے نال میرے پیغمبر ظلمت نو بٹان والے بن کے آئے نے فا دے نال میرے پیغمبر فاتحہ مکہ بن کے آئے نے کاف دے نال میرے پیغمبر قاری القرآن بن کے آئے نے پھر کاف دے نال میرے پیغمبر حضرات کافران دے واسطے ننگی تلوار بن کے آئے نے لام دے نال میرے پیغمبر لا الہ الا اللہ لے کے آئے نے میم دے نال میرے پیغمبر محمد الرسول اللہ بن کے آئے نے واد نال میرے پیغمبر والی بطحا بن کے آئے نے حمزہ دے نال میرے پیغمبر اہدنا الصراط المستقیم بن کے آئے نے اور نوجوانوں ویرو یاد نال میرے پیغمبر یا ایوہ المزمل بن کے آئے نے پھر یاد نال میرے پیغمبر یا ایوہ المدثر بن کے آئے نے حضرات میرے سونے محبوب پیغمبر ہے جندیاں صفتاں قرآن دا ایک ایک حرف پیا بیان کر دیں پھر میں کیوں نہ بیان کران جس دیاں صفتاں قرآن کرے اگر انہاں جملیاں دی سمجھ آئے جدوں میں اشارہ کران سینے دا زور لا کے ایک ہاتھ نو چک کے کہنا سبحان اللہ جملے تو بعد پہلے جملہ سنو جس دیاں صفتاں قرآن کرے عرشت رب رحم مان کرے میں کیوں نہ اس دیا باتاں کراں میں تا رج رج سونے دیا نعتاں پڑھا میں تا رج رج سونے دیا نعتاں پڑھا جنہ جنہ رام تو سونا لنگدا سی اونا اونا تھامت رحمت ونڈدا سی جگ اتے رحمت چھا گئی جی جگ اتے رحمت چھا گئی میں کیوں نہ اس دیا باتاں کراں میں تا رج رج سونے دیا نعتاں پڑھا اور جس دم سونا یاراں دے اندر چلدا سی ویکھ کے آپ دا دشمن تھر تھر کمبدا سی استاد محترم خالد یعقوب صاحب گل بڑی پیاری ہے اور جس دم سونا یاراں دے اندر چلدا سی ویکھ کے آپ دا دشمن تھر تھر کمبدا سی جگ اتے کفر تے ہیبتاں چھا گئیاں جی کفر تے ہیبتاں چھا گئیاں میں کیوں نہ اس دیا باتاں کراں میں تا رج رج سونے دیا نعتاں پڑھا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے ہو آؤ نا ذرا سنو میرے پیغمبر دی عظمت کی ہے میرے نبی دی شان کی ہے جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت صبان بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جامعہ ترمذی دی روایت آقا فرمان دینے سیکون فی امتین سلاسون کذابون کلہم یزعمو انہو نبیون وانا خاتم النبیین لا نبی بعدی نبی پاک فرمان دینے میری امت دے اندروں تی دجال ایسے اٹھن گئے جڑے نبوت دا دعویٰ کرن گئے جڑے کہن گے اسی بھی نبیان اللہ دے نبی فرمان دینے لیکن میں آخری نبیان میرے تو بعد کوئی بھی نبی نہیں آئے گا اے جڑے تی بندے دعویٰ کرن گے اے جھوٹے ہون گے دجال ہون گے کذاب ہون گے اور لوگوں میرے نبی اپنی زبان مبارک دے اندروں خود فرما گئے نے کہ آنا خاتم النبیین لا نبی بعدین میں خاتم النبیین میرے تو بعد کوئی نبی نہ آ سکتا
نواں نبی نہیں جے آ سکدا۔ حضرات میرے نبی نو جانوراں پہچانیا، میرے نبی نو حیواناں پہچانیا۔ حضرات جڑی میں روایت بیان کرن لگیا وا سنن دارمی دے اندر روایت موجود ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، حضرت عبداللہ بن عمر فرماندے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن جا رہے ہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو راستے دے اندر ایک بندہ ملیا۔ اللہ دے نبی فرماندے نے کیا بھلائی چاہنا ہے؟ آندہ سونیا بھلائی کی ہے؟ میرے نبی فرماندے نے گواہی دے دے میں اللہ دا سچا رسول بن کے آیا ہاں، میں اللہ دا سچا نبی بن کے آیا ہاں۔ آندہ سونیا اے دی گواہی کون دے گا؟ کون میں نو توڑی گواہی دے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا ہے ایک ککر دا درخت کھڑا ہے۔ حضور پیغمبر نے ککر دے درخت نو اشارہ کیتا، اے نوجوانو ویرو اے ککر دا درخت زمین پھاڑ دا ہویا چل دا آیا، آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے کھڑا ہو گیا۔ ککر بھی کدے چلے نے اور ککر بھی کدے بولے نے، درخت بھی کدے بولے نے، اے میرے نبی دی شان تے عظمت ہے۔ آخری پیغمبر بلاوے تے ککر بھی بول دے نے، درخت بھی بول دینے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ککر دے درخت نو پوچھیا دس بھئی میں کون آں؟ تے ککر دے درخت دے اندر آواز آنی شروع ہو گئی ہیں، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ ککر دا درخت بول بول کے گوائیاں دیتی جا رہے ہیں۔ نبی پاک نے 3 واری پوچھیا، اے ککر دا درخت 3 واری بول کے دس دیں، آندہ سونے ہو تسی اللہ دے سچے نبی بن کے آئے ہو۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے درختہ پہچانیا، حیوانہ پہچانیا کہ میرے نبی اللہ دے آخری نبی بن کے آئے نے۔ ٹائم تھوڑا کتے بات لمبی نہ ہو جائے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے دے اندر ایک بندہ اٹھیا جدا نام مسیلمہ کذاب، اینے بھی دعویٰ کر دیتا میں بھی نبیان، آندہ میں بھی نبیان۔ سیلمہ کذاب پہلے خود نبی پاک دے کول آیا، آکے آندہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تسی دسو تسی رب دے رسول ہو؟ نبی پاک نے فرمایا میں نو اللہ نے اپنا نبی بنا کے بھیجیا ہے۔ آندہ ٹھیک ہے میں ماننا وان تانو اللہ نے نبی بنا کے بھیجیا ہے، لیکن تسی میرے نال معاہدہ کر لو، میرے نال کوئی مکا کر لو۔ آقا فرماندے نے کی مکا کرنا ہے؟ آندہ تسی اس طرح کرو کہ تسی میں نو بھی اپنی نبوت دے اندر شریک کر لو، تسی اے بھی اعلان کر دیو کہ میں بھی نبی ہاں، مسیلمہ بھی نبی ہیں۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم خاموش نے اے کہن لگے آیا اس طرح کر لو جدوں تسی دنیا تو جان لگو وصیت لکھ دیا جے کہ میرے بارے دے اندر کہ میرے تو بعد مسیلمہ نبی ہوئے گا تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اندر چھڑی ہے۔ نبی پاک کہنج زمین کریدی جا رہے ہیں۔ آقا فرماندے نے مسیلمہ تو تے نبوت دیاں گلاں کرنا ہے، میں تینوں اے چھڑی دین واسطے بھی تیار کوئی نہیں، میں تینوں اے چھڑی دین واسطے بھی تیار کوئی نہیں۔ حضرات واپس چلا جاندہ ہے، پھر ایک خط بھیجیا نبی پاک دے والے اے دے اندر بھی انہیں ایئی گل کی تین آندہ کہ تسی اس طرح کرو ادھی سلطنت مینو دے دیو، ادھی حکمرانی مینو دے دیو تے میرے بارے دے اندر تسی کیا دیو مسیلمہ بھی نبی ہے۔ تے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو بلایا، آقا فرماندے نے کیڑا میرا یار ہے جڑا مسیلمہ کذاب دے والے میرا خط لے کے جائیں، میری چٹھی لے کے جائیں۔ صحابہ اکرام دے اندروں
حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ نو کھڑے ہو جاندے نے، آندے نے سونےو میں توڑا خط لے کے جاواں گا، او میاں صحابہ نبی دے اشاریاں تے اپنیاں جانا قربان کرن والے، اگر آج اسی بھی ایسے واسطے اللہ نے انہاں نو مقام دیتے نے، اللہ پاک نے انہاں نو عزت عطا فرمائیاں نے، میرے نبی دے آنکھیں لگ گئے نے، انشاءاللہ اسی بھی آنکھیں لگاں گے نا اپنے مصطفیٰ دے، انشاءاللہ اسی بھی اپنے نبی دی گل مناں گے، تسی بڑے ذوق تے شوق دے نال سن رہے ہو، پھر میرا دل کر دے توڑے واسطے کوئی دعا ہو جاوے، میں دعا کرنا آمین کہہ دیا جے سارے، اللہ کرے آج میرے سمیت اسی سوئیں جا کے خواب دے اندر سونے دی زیارت ہو جاوے، اچھی کہہ دیو آمین۔ اور دعا بڑی وڈی ہے، آقا فرماندے نے جن نے خواب دے اندر مینوں ویکھیا جی جویں حقیقت دے اندر ویکھ لیا ہے، کیونکہ شیطان میں محمد دی شکل اختیار کر ہی نہیں سکدا۔ حضرات گل بڑی پیار والی، اور کوئی شب لا جواب ہووے، شب دا مطلب ہے رات، کوئی ایسی رات ہووے، کوئی شب لا جواب ہووے، اکھیاں چ خواب ہووے، خواب دے وچ سونا مدنی جناب ہووے، اچھی کہہ دیو آمین۔ رج رج مکھ تکاں کدی بھی نہ کھولاں اکھاں، مک جان سا پر مکیا نہ خواب ہووے، کوئی شب لا جواب ہووے، اکھیاں چ خواب ہووے، خواب دے وچ سونا مدنی جناب ہووے، کوثر دا جام ہووے، پیاسا اے غلام ہووے، ساکی کوثر سونا جگ دا امام ہووے، گورے گورے ہاتھ ہون ساڈے اوتھے لب ہون، محمدی دے لب ہون، اوے پکے اوتے لب رکھاں خوشی بے حساب ہووے، خواب دے وچ سونا مدنی جناب ہووے۔ ان شیران دا آخری جملہ، رب دا فضل ہووے، جنتی محل ہووے، شیشے دیاں بوتلاں چ چھلک دی شراب ہووے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اللہ پاک سانو سارے انو زیارت کرا دے وین۔ حضرات نبی پاک آخری نبی بن کے آئے نے، ایک بندہ جدا نام تسی بھی سنے آئے، چنگا ہویا اللہ نے سانو وکھایا نہیں ہے، پہلے مگروں لے گیا ہے۔ حضرات جدا نام مرزا غلام احمد قادیانی، اینے بھی دعویٰ کیتا، آندہ میں بھی نبی بن کے آیا وہاں، آندہ میں نو بھی اللہ نے نبی بنا کے بھیجے آئے، تے دے مرزے دی حالات کی سی، حالات چیک کر لو۔ حضرات ادا کیتا کی سی، مرزا کیا کردہ سی، آندہ ہے کہ مینو اللہ نے ایک وکھرا قرآن عطا فرمایا ہے، او قرآن جڑا میرے کولے ایک فرشتہ لے کے آیا ہے۔ حضرات اے دنیا دے اتے 1857 دے اندر مرزے نے اعلان کیتا، آندہ ہے قرآن میرے تے دوبارہ نازل ہویا، استغفر اللہ۔ اے مرزا غلام احمد قادیانی، حضرات مرزا قادیانی انہیں اپنا ایک بندہ رکھیا سین، لانتی مردود نے اپنا ایک بندہ رکھیا سین، تے کیا کردہ سین، آندہ جی میں اس محمد دا نات خان حضرت حسان بن ثابت سین، میں مرزے دا نات خان اے میرا بندہ ہے جڑا میں رکھیا ہے، مرزے دی بیوی نو مرزے دے منن والے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ اتنا مرتبہ دیا کر دے جی میں صحابہ ماں عائشہ نو مرتبہ دیا کر دے، مرزے دے منن والے مرزے دی بیوی نو اتنا مرتبہ دے مقام دیا کر دے۔ حضرات مرزا بے ایمان ایسی گلاں لکھ گیا اپنی کتاباں دے اندر، اوہ لوگو جڑیاں گلاں میں بیان بھی نہیں کر سکدا، ایتھے مسجد دے اندر بیٹھ کے ایسی گلاں مرزا بے ایمان اپنی کتاب دے اندر لکھ گیا ہے۔ حضرات ہے گا کس طرح دا نو ہوستی سی،
जेब के अंदर गुड़ पा लैंदा खाण वास्ते। जदों कज़ाए हाजत होंदी, जदों पेशाब करने वास्ते जांदा, उन्हां गुड़ दियां डलियां दे नाल अस्तंजा कर लैंदा। भुख लगदी ओही डलियां कड़ कड़ के खा लैंदा। ऐसा बेईमान, ऐसा नकम्मा मिर्जा लानती गुलाम अहमद कादियानी। हजरात इनू अहमद भी नहीं कहना चाहिए, मिर्जा काना लानती मरदूद। ऐसियां ऐसियां ते आंदा किसी आंदा मैं भी नबी हाँ, आंदा मैं भी नबी हाँ। हजरात ए मिर्जा लानती बेईमान है। मौलाना सनाउल्लाह अमर तसरी रहमतुल्लाह अलैह इन्हां दे नाल इन्हां दा जनाब मुनाजरा हो गया। मिर्जा कहन लग्या तुसी मेरे नाल इंज करो ना, आपां दोवें रल के दुआ करने आ। मैं दुआ करना वा, अगर मैं सच्चा वा मेरी जिंदगी दे अंदर सनाउल्लाह अमर तसरी फौत हो जाए, बुरी मौत मर जाए, ते मौलाना सनाउल्लाह अमर सरी नू कहन लग्या तुसी दुआ करो है कि अगर तुसी झूठे हो तुसी मेरी जिंदगी दे अंदर मरो, अगर मैं झूठा वा मैं तोड़ी जिंदगी दे अंदर मर जावां। ते मौलाना साहब ने एदा चैलेंज कबूल किया, दुआ की अल्लाह दे कोलों, हे अरशां वाले सोने रब्बा अगर गुलाम अहमद जड़ा बंदा अगर तेरा सच्चा नबी है एदी जिंदगी दे अंदर मैनू मौत आवे, अल्लाह मैनू गंदा करके मारी, अगर ये झूठा है तो इनू मेरी जिंदगी दे अंदर गंदा करके मारी। फिर अल्लाह पाक ने हक सच नू बयान कर दिता। मौलाना सनाउल्लाह अमरसरी दी जिंदगी दे अंदर मिर्जा लानती बेईमान इनू हैजे दी बीमारी लग गई। बार बार इधरों पलंग ते आंदा, फिर वाशरूम दे अंदर भज जांदा, बार बार पेशाब करने वास्ते लैटरीन दे अंदर जांदा। आखिरकार लैटरीन दे अंदर बेईमान मरदूद मर गया। ते मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह अलैह दा चैलेंज अल्लाह ने सच्चा कर दिता और अल्लाह पाक ने दस दिता लोगों कि मेरे नबी तो बाद कोई नवा नबी आ सकता नहीं, जे आ सकता ते मिर्जा लानती। हजरात शीशा वेखन लग पैंदा सी ना, आंदा सी इंदा एक बंदा सी नूरदीन, हर टाइम इंदे नाल नाल रहिंदा, शीशा वेखदा दा नूरदीना मेरे वर्गा भी कोई होवेगा, मैं बड़ा सोहना शेख साहब, मेरे वर्गा भी कोई होएगा, मैं बड़ा खूबसूरत हाँ, मैं बड़ा सोहना वा। हजरात मौलाना सुलेमान गिलानी हाफिज़हुल्लाह ताला उन्होंने दे बारे दे अंदर इस तरह जुमले लिख दिते ने कि बोझे विच मिर्जा सी शीशा एक रखदा, घड़ी मूड़ी इंदे विच बूथा सी तकदा। मिर्जे ने गौर नाल शीशे विच घूरिया, कहन लगा एक गल दस मैनू नूरिया, दुनिया ते कोई मेरे जिहा सोना होवेगा, मैथों वध जग विच मन मोना होवेगा। मिर्जे नू दिता ए जवाब नूरदीन ने, तेरे नालों रिछ ते लंगूर भी हसीन ने, उत्तों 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 कईए पवें हूर सानू लगना, सच दसां विचों पूरा सूर सानू लगना। हजरात ए बेईमान और सच दसां विचों पूरा सूर सानू लगना है। कहन लग्या मिर्जा मेरी बेइज्जती ना करे होए, मैं तेरा नबी हाँ तू रब कोलों डरे होए। नूरदीन बोलिया तू बंदा है बताऊँ है, मेरी बिल्ली मेरे अगे कर दी मैं आऊँ है। हजरात ए नूरदीन कही जा रहा है, उत्तों उत्तों कईए बवें हूर सानू लगना है, सच दसां विचों पूरा सूर सानू लगना है। मिर्जा आपस के अंदर मिर्जा कहन लग्या और कहन लगा मिर्जा मेरी बेइज्जती ना करे होए, मैं तेरा नबी हाँ तू रब कोलों डरे होए। नबियां दे नाल नूर देना इंज पिया बोलना है, दोज़ख विच जावेंगा तू कुफर पिया तोलना है। हजरात हुण नूरदीन कहन लग्या और झल्लिया बनाया तैनू मैं ही ते नबी है, मेरे ही ते मशवरे नाल काम तेरा चलिया, मेरे ही ते रोब पाण लगे हैं तू झल्लिया। हजरात मिर्जा नूरदीन हजरात मिर्जा गुलाम अहमद कानी इस तरह का बंदा जिंदियां जना अख तो काना, कोई अख तो काना नबी हो सकता नहीं हो सकता। अल्लाह ने जितने भी पैगंबर नाजल फरमाए ने मबूस फरमाए ने सारे नबी एक
دوسرے تو سونے خوبصورت پیدا فرمائے نے، لیکن اے اکھ تو کانا تے پہنگا حضرات، اکھ تو کانا نبی نہیں ہو سکتا، ایسا بندہ نبوت تے دور دی گل ہے، انسان بھی نہیں ہو سکتا جڑا کہے مینوں بھی رب نے نبی بنایا۔ حالانکہ قرآن دا فیصلہ پتہ کی ہے، قرآن آندا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ پاک فرماندے نے کہ محمد صلی اللہ علیہ وسلم توڑے مردان دے وچوں کسے دے بھی باپ کوئی نہیں گے، ہاں اے میرے آخری رسول نے، میرے آخری نبی نے، نبی صلی اللہ علیہ وسلم آخری نبی تے آخری رسول بن کے آئے نے۔ یہودیاں تے عیسائیاں بھی پہچانے کہ میرے نبی اللہ دے سچے رسول بن کے آئے نے۔ گل مک چلی ہے، قرآن اندہ الذین آتیناہم الکتابا یعرفونہ کما یعرفون ابناءہم۔ یہودی تے عیسائی میرے نبی نو انج پہچان دے سی جویں اپنے بیٹیاں نو پہچان دے سی۔ وَإِنَّا فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ۔ لیکن حق نو چھپا لیندے سی، حق بیان نہیں سی کر دے کہ محمد مصطفیٰ آخری نبی بن کے آئے نے۔ اوہ نوجوانوں ویروں، جدوں تک جسم دے اندر ساڑھے جان رہے گی، جسم دے اندر لہو دا ایک قطرہ بھی ساڑھے اندر رہے گا، انشاءاللہ العزیز کوئی بھی لانتی بے ایمان ایک کہے میں نبی ہاں، اسی انہوں روکاں گے، اسی انہوں ٹوکاں گے، اسی انہوں دساں گے کہ تو لانتی تے ہو سکنا ہے، بے ایمان تے ہو سکنا ہے، لیکن تو رب دا سچا نبی نہیں ہو سکتا، کیونکہ میرے نبی فرما گئے نے کہ میرے بعد کوئی نبی کوئی نہیں گا۔ نبی علیہ السلام نے حبیب بن زید نو بھیجیا خط دے کے، مسیلمہ قذاب حضرات انہیں حضرت حبیب تو پوچھیا کہ حبیب دستے صحیح نام تیرے نبی دے بارے دے اندر تیرا کی خیال ہے؟ حضرت حبیب بن زید فرماندے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسول۔ میں گواہی دینا ہوں کہ میرا نبی اللہ دا سچا رسول ہے، سچا نبی ہے۔ مسیلمہ قذاب کہن لگیا میرے بارے دے اندر تیرا کی خیال؟ حضرت حبیب فرماندے نے تو جھوٹ ہے، تو بے ایمان ہے، تو دجال ہے، تو قذاب ہے۔ انہیں حکم دیتا اس طرح کرو، حبیب دا ایک ہاتھ کٹ دے وہ، بازو کٹ دے وہ۔ حضرات بازو کٹ دیتا گیا، پھر پوچھ دیں آندہ حبیب میرے بارے دے اندر تیرا کی خیال ہے؟ حضرت حبیب فرماندے نے تو جھوٹا ہے، تو قذاب ہے۔ کہن لگیا تیرے نبی دے بارے دے اندر تیرا کی خیال ہے؟ حضرت حبیب فرماندے نے وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ، سچا نبی ہے۔ کہن لگیا اندی ایک لات بھی کٹ دے وہ۔ حضرت حبیب بن زید نے ختم نبوت دی خاطر اپنا ایک بازو کٹوا لیا، اپنی ایک لات کٹوا لیں۔ پھر پوچھتا ہے حضرت حبیب نے پھر وہی جواب دیتا ہے، کہن لگیا دوسرا بازو کٹ دے وہ، دوسری لات کٹ دے وہ۔ حضرت حبیب بن زید اسی طرح جامع شہادت نوش فرما گئے نے، لیکن پیارے حبیب نے ختم نبوت آن جان دیتی کوئی نہیں جے آن دیتی۔ آج انشاءاللہ سی وعدہ کرنے آن کہ اللہ دے نبی تو بعد جیڑا بھی کوئی اس طرح دا دعویٰ کرے گا اسی مر جاواں گے، مٹ جاواں گے، لیکن انہوں نبی قبول ہے، اسی انہوں نبی قبول نہیں کریں گے۔ لو پھر گل مک گئی ہے، اے ختم نبوت دا دفاع بالکل ضروری ہے، ایک وار ضروری ہے، ہر وار ضروری ہے۔ یارو ختم نبوت دا پرچار ضروری ہے، تاجدار ختم نبوت زندہ باد۔ جدوں میں کہنا تاجدار ختم نبوت تسی سارے نے ہتھاں نو چک کے کہنا زندہ باد۔
جڑا بندہ جلسہ شروع ہویا ہن تک نہیں بولیا ختم نبوت دی خاطر وہ بھی انشاءاللہ بولے گا تاجدار ختم نبوت زندہ باد کر دے وے اگر کوئی دعوی نبوت دان صدیق جے آئیو دون صدیق جے آئیو دو کردار ضروری ہے ایک وار ضروری ہے ہر وار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد دے تن دیاں لیراں وی صدیق نے آکھیا سی آقا تو فدا کرنا مدنی تو فدا کرنا گھر بار ضروری ہے تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد لو آخری دفعہ سارے نے گج وج کے کہہ دینا زندہ باد میں کہنا تاجدار ختم نبوت تسی سارے نے کہہ دینا زندہ باد تے اپنی گل ختم ہو جانی ہے تاجدار ختم نبوت زندہ باد انشاءاللہ ختم نبوت کل بھی زندہ باد سی آج بھی زندہ باد تے قیامت تک اے دیوانے پروانے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ختم نبوت دے واسطے مر مٹن واسطے تیار نے تے انشاءاللہ العزیز جندہ ختم نبوت ایمان ہے بندہ توحید پرست ہے انشاءاللہ اے یو دے واسطے کافی ہے بیڑا انشاءاللہ پار ہو جانا ہے باقی انشاءاللہ اگر کدے موقع ملیا پھر گلوات ہوئے گی جو کچھ میں بیان کیتا ہے سبق سنایا ہے اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے انہوں عمل کرن دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین